حافظ وجاہد صاحب ماشاءاللہ یہ بھی بچہ اسی مسجد دے اندر اس نے قرآن مجید حفظ کیتا ہے۔ تو جدو اس دے والد مسجد دے اندر حفظ واسطے لے کے آئے تو بچے بھی مذاق کرتے سن بھی یہ پڑھ جائے گا، لیکن اللہ دی توفیق نال ماشاءاللہ 1 سال وچ ہی حافظ قرآن بن گیا اور قرآن مجید یاد بھی بڑا اچھا ہے۔ ذرا ہے درویش انشاءاللہ، پر درویش تیز بڑے ہوندے۔ اللہ رب العالمین اس نو بھی اپنے دین واسطے قبول فرما لے اور والدین دی اللہ انہاں خوشیاں نو پوریاں فرمائے۔ والدین واسطے بھی اس بچے نو اللہ صدقہ جاریہ بنا دے۔ تو انشاءاللہ میں آج دے اس پروگرام دے اندر حقوق والدین دے حوالہ دے نال چند گزارشات کرانگا، پھر اس تو بعد انشاءاللہ حسب معمول دعا دا سلسلہ ہوئے گا۔ اللہ ساڈا آنا سب دا قبول فرما لے۔ وجہ دے کہیں بیچارے مرد عورتاں ڈر دے، انہوں نے یہی ہے کہ شاید کرونے دی زد بچے پروگرام ہونا ہی نہیں۔ کئی بیچارے جمعہ تو پریشان سن کہ اسی تے سمجھا شاید جمعہ ہو رہی نہیں، عورتاں بھی کئی اوپر کہہ رہی ہیں سن کہ اسی رمضان دے جمعے نہیں پڑھ سکیاں، یہی سمجھا سی کہ مسجدیں ہی بند نے۔ چلو الحمدللہ ساری مسجد تے کھلی رہی ہے، جمعے بھی ہوئے نے اور آخری جمعہ بھی رمضان دا اس طرح ہوئے گا۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدی اللہ فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم
وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگو احترام دلائق میری اسلامی روحانی ماؤں بہنوں آج دے اس عظیم الشان پروگرام دے اندر میں تسا احباب دے سامنے والدین دی عظمت شان دے حوالہ دے نال چند گزارشات کرانگا والدین اولاد واسطے اللہ دی طرفوں بہت بڑی نعمت اور انعام ہے والدین جیسی نعمت انعام اولاد واسطے اور کوئی چیز نہیں اس نعمت دی اس انعام دی قدر او انسان جاندے جس نے اپنی زندگی دے اندر اپنے ماں باپ دا ادب احترام کر کے زندگی بسر کیتی ہے
جنہیں اپنی زندگی دے اندر باپ دا چہرہ دیکھے ہے، اپنی والدہ دا چہرہ دیکھیا ہے، اور پھر اللہ پاک نے اس بیٹے دی قسمت دے اندر اپنے والدین دی خدمت کرن دا بھی موقع میسر فرمایا، خدمت کردہ رہا ہے۔ پھر وہ والد چلا جائے یا والدہ دنیا تو رخصت ہو جائے، ایسے بیٹے نو، ایسی اولاد نو ماں باپ دی جدائی دا صدمہ اور غم جو ہوندا ہے او بیٹا ہی جاندا ہے جس تو اس دے باپ یا والدہ دا سایہ اتر گیا ہے۔ تے جس بد نصیب بیٹے دا باپ ہے وہ قدر نہیں کردا، والدہ ہے احترام نہیں کردا، والد ہے خدمت نہیں کردا، والدہ ہے خدمت نہیں کردا، والد ہے فرما برداری تابعداری نہیں کردا، والدہ ہے اپنی والدہ دی خدمت اور تابعداری نہیں کردا، والد ساری زندگی ایسے ہی خواہش اندر، ایسے ہی سوچ اندر رہا کہ میرا بیٹا ایک مرتبہ ہی مینوں زندگی اندر ابو جی کہہ کے بلا لے۔ والدہ ساری زندگی ایسے ہی بات دی خواہش مند رہی کہ میرا بیٹا ایک دفعہ ہی مینوں امی جی کہہ کے پکار لے۔ اب بھائی تیرے معاشرے دے اندر بے شمار والدین ایسے جو ترس رہے نے بیٹے دی زبان ہل کے بیٹا ابو جی کہہ دے، امی جی کہہ دے، لیکن وہ ماں باپ زندگی دے اندر اپنی اولاد کو لو اپنے کنی یہ الفاظ نہ سن سکے۔ اور ایمان نہ دسو جنہ اولادہ نے اپنے ماں باپ نو سکھ نہیں دیتا، جنہ اولادہ نے اپنے ماں باپ نو محبت اور پیار دا ایک لمحہ بھی نہیں دیتا، جنہ اولادہ نے اپنے ماں باپ دی خدمت دا کوئی لمحہ بھی نہیں گزاریا، اگر اونا دے والدین فوت بھی ہو جان، ایسی نلائق اولاد نو اپنے باپ دی جدائی دا کی غم، ایسی نلائق اولاد نو اپنی والدہ دی جدائی دا غم کی ہے۔ غم تے تد ہوئے جے ان دے پیر توندہ نظر آئے، غم تے تد ہوئے جے باپ دا سر دباندہ نظر آئے، غم تے تد ہوئے ماں دے قدم دبا کے سون والا ہوئے، غم تے تد ہوئے کہ اگر گھر وچوں باہر قدم کڈیا ہے، باپ کو اجازت لے کے گیا ہے، والدہ نو سلام کر کے گیا ہے، پھر تے والدین دی موت تو بعد ایسی اولاد نو غم اور فکر ہوئے جن نے زندگی اندر کدی ماں نو سلام لینا پسند نہیں کیتا، باپ نال سلام بلانا پسند نہیں کیتا۔ ایسی اولاد تے کہندی ہے مر جائے میرا باپ تے جان چھٹ جائے، مر جائے میری والدہ تو میری جان چھٹ جائے۔ لیکن میرے بھائی آؤ ایک اتنی بڑی اللہ پاک نے نعمت بنائی ہے، قدر والی انو پتہ ہے۔ اللہ دے قرآن تے ذرا غور فرماؤ، رب کائنات نے والدین دا کتنا مقام، کتنی شان
اور کتنی عظمت بیان فرمائی ہے۔ اللہ فرماتے ہیں وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، تیرے رب نے فیصلہ کر دیتا ہے، اللہ کی فیصلہ کیتا ہے، اللہ تعبدوا الا ایاہ، کہ میرے علاوہ کسی دی عبادت نہ کیتی جائے۔ عبادت کرنی ہے تے اللہ رب العالمین دی، اللہ تو علاوہ کسی دی عبادت نہ کیتی جائے، اللہ تو علاوہ کسی دے سامنے قیام نہ کیتا جائے، اللہ تو علاوہ کسی دے سامنے رکوع وچ نہ جایا جائے، اللہ تو علاوہ کسی دے سامنے سجدہ نہ کیتا جائے، اللہ تو علاوہ کسی اور دی عبادت نہ کیتی جائے، اللہ تو علاوہ کسی دوسرے نو اپنا مشکل کشا نہ سمجھیا جائے، اللہ تو علاوہ کسی غیر نو حاجت روا نہ سمجھیا جائے، اللہ تو علاوہ کسی دوسرے نو بگڑیاں سوارن والا نہ سمجھیا جائے، اللہ تو علاوہ کسی دوسرے نو اپنا حاجت روا تے مشکل کشا نہ سمجھیا جائے، اللہ تو علاوہ کسی اور نو اولاد دین والا نہ سمجھیا جائے، اللہ تو علاوہ کسی اور نو اپنا مشکل کشا نہ کیا جائے۔ اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا ہے، تے عبادت دے ذکر تو بعد نالی قرآن مجید دے اندر اللہ پاک نے اپنے ماں باپ دی تابعداری دا حکم فرمایا، اپنے ماں باپ دی خدمت دا حکم فرما دیتا ہے، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرن دا اللہ نے ذکر فرما دیتا ہے۔ اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے ماں باپ دے نال اچھا سلوک کرنا ہے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، اگر تو اپنی زندگی دے اندر اینا دوانو ہی پالے بڑھے پہ دے عالم اندر، اپنی زندگی اندر باپ نو بھی پالے نہ ہے، اپنی زندگی اندر اپنی ماں نو بڑھے پہ وچ زندہ پانا ہے، یا دوواں وچوں ایک نو زندہ پالے نہ ہے۔ باپ ہے تے ماں دنیا تو چلی گئی ہے، ماں ہے تے باپ دنیا تو چلا گیا ہے، تے میرا رب کی کہہ
کہہ رہے ہیں فلا تقل لہما اف، اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا۔ اللہ میں تیرے قرآن تو صدقے جاواں، فرمایا فلا تقل لہما اف، اپنے ماں باپ نو اف نہیں کہنا۔ او میرے ویرا میرے پایا، اج دا درس سننے والے جنہ دے ماپے ہے نے ذرا توجہ کر لیا جے، تے جنہ دے ماپے آمدہ سایہ اتر گیا ہے وہ بھی میری بات نو توجہ نال سن لینا۔ اللہ کی فرما رہے نے، فرمایا فلا تقل لہما اف، اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا، ولا تنہرہما، تے اپنے ماں باپ نو چھڑکنا بھی نہیں، ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اپنے والدین دے نال بڑی نرمی تے عاجزی نال پیش آنا ہے، محبت دے بازو اپنے ماپیاں واسطے چھپا چھکا دینے نے، اپنے ماں باپ نو اف بھی نہیں کہنا، اپنے ماں باپ نو چھڑکنا بھی نہیں۔ اللہ پھر کی کرنا ہے؟ فرمایا نرمی نال پیش آنا ہے، اپنے ماں باپ واسطے اپنے بازو محبت دے چکا دینے، محبت دے بازو پھیلا دینے نے، وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ تے اللہ فرماندے نے دعاواں کریا کر اپنے والدین واسطے، او زندہ نہیں دعا کریا کر رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ میرے اللہ میرے ماں باپ تے رحم کر، جویں میرے چھوٹے ہوندے میرے تے میرے والدین رحم کر دے رہے۔ او میرے ویر نوجوان جدو تیرے ہاتھ اٹھے ہوں تے اپنے رب اگے التجام کر ہوئے، اللہ میرے ابو تے رحم کر دے، اللہ میری امی تے رحم کر دے۔ او میرے ویر اے دعا کر کے اپنے والدین تے تو کوئی احسان نہیں کرنا، کدی اپنی حالت تے بھی ذرا غور کر، جدوں تو نہیں سے ادوں بھی یہ جوڑا دعاواں کردہ رہا، رب حبلی من الصالحین۔ اجے آیا ہی نہیں، نہ پتر آیا نہ تھی آئی ہے، ایس جوڑے نے نہ پتر دا منہ ویکھے ہے تے نہ جے بیٹی دا منہ ویکھے آئے۔ سال گزر گیا ہے، 2 سال گزر جاندے نے، اجے چولی اولاد تو خالی ہے، 2-4 سال گزر گئے نے، اجے اولاد تو کوٹھی خالی ہے، اجے بنگلہ اولاد تو خالی ہے۔ او کئی دفعہ توحید والی ماں پہننوں تے لوکی تانے بھی دے لگ پیندے نے، اے وہاب نے اندے کر پتر ہونا ہی کوئی نہیں، اے ولیاں نو نہیں مان
دی، اے ولیاں نو نہیں مندا، اے دربار تے جا کے نظر و نیاز نہیں دیندا، اے دربار تے جا کے اپنا متھا بی بی نہیں جھکاندی، بھلا اندے گھر اولاد کیویں ہو جائے گی؟ ہائے اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ ہونی نا میرے درس تو پہلے ایک ساتھی دعا واسطے کہہ رہا سی کہ میری ہمشیرہ واسطے دعا کرنا، سال بیت گئے نے اللہ نے اولاد دا چہرہ ویکھنا نصیب نہیں کیتا، تے اندے سسرال والے آندے نے اولاد تے ہوئے جے کسے دربار تے چلی جائے۔ واہ میری ربا، او تیری بندی اولاد ہوئے یا نہ ہوئے، جواب کیے اولاد لینی ہے تے ایک رب کو لو لینی ہے، رب دیوے تے تد بھی راضی، رب نہ دیوے میں ان دی رضا تے پھر بھی راضی۔ میں کسے دربار تے نہیں جاواں گی، میں کسے اگے چولی نہیں پہلاواں گی، اور نوجوانا اولاداں واسطے ماپیانو کی کچھ نہیں کرنا پہندا۔ میرے ربا جیڑیاں تیریاں بندیاں جنہ دا ایمان ہی تیرے اتے وے، اللہ توکل ہی تیرے تے، اللہ بھروسہ ہی تیرے تے رکھے ہے، اولاد واسطے میرے ربا تانے برداشت کر رہیاں نے، میں نے اپنی چولی وچ پا رہیاں نے، پر تیرا در چھاڑ کے تجھے پاسے جانا گوارا ہی نہیں کر دیا۔ اللہ پلا تیرے خزانے اندر کیڑیاں کمیاں نے، اللہ اپنی رحمت نال انہاں نو اولاد نصیب فرما دے، آمین کہہ دے۔ تے اللہ رب العالمین قرآن دے دوجے مقام تے فرماندے نے، فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن وچوں پتہ لگیا صرف نبی دی امت واسطے یہ حکم تے آڈر رب والو نہیں، ماں باپ دی خدمت فرما برداری، ماں باپ دی تابعہ داری دا صرف امت محمدیہ نو آڈر نہیں، بنی اسرائیل نو بھی اللہ اے کوئی حکم کر رہا ہے، انہاں نو بھی اللہ پاک نے اپنی عبادت دا حکم دیتا ہے، تے عبادت دے نال اپنے والدین نال اچھا سلوک کرن دا رب حکم فرمایا ہے۔ قرآن دا تیجا مقام اللہ فرماندے نے وَعْبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اتے بھی اللہ اپنی عبادت دا حکم دے رہے ہیں کہ میری عبادت کرو، میری عبادت دے اندر کسے نو شریک نہ ٹھہرایا جائے، اور اپنے والدین دے نال اچھا سلوک کرو۔ آؤ نظر اللہ دا قرآن سناواں، اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے، اچھے طریقے نال اپنے ماں باپ نال پیش آنا ہے۔ میرے ویر نوجوان آ رب دا پیغام
رب دے قرآن دا پیغام اپنے دل و دماغ تے ذرا نوٹ کر کے لے جا۔ اوے قسمتاں والے جنہاں نو اللہ نے اے موقع نصیب کر دیتا ہے، آپ جوان تے باپ بڑھا ہو گیا ہے، آپ جوان تے ماں وڈیری ہو گئی ہے، اور خدمت کریا کر اپنے ماں پیاں دی بڑھے ویلے خدمت کریا کر، اینا دا سہارا بن جا، اینا نو اوپ تک نہ کیا کر، ایم دا فائدہ کی ہوئے گا۔ اور میں تے اکثر کہا کرنا حضرات نوجوان دی جماعت، اور تو نماز پڑھنا ہے 5 وقت اس واسطے کہ رب راضی ہو جائے، 5 نمازہ پڑھیاں اللہ دے حکم نال، رمضان دے مہینے دے روزے اس واسطے رکھے کہ رب نے حکم دیتا ہے رمضان دے روزے رکھ، حج کرنا اس واسطے کہ رب نے حکم دیتا ہے حج کر لے، حج کر لیا، اور زکاة دینا اس واسطے کہ اللہ دا حکم ہے میاں مسجدہ بنانا ہے اس واسطے کہ رب نے کیا ہے، نماز پڑھنا اس واسطے نماز پڑھاں گا رب راضی ہوئے گا، اللہ جنت نصیب فرمائے گا، رمضان دے روزے رکھنے اس واسطے رب راضی ہوئے گا، اللہ جنت نصیب کرے گا، حج کرنا اس واسطے حج کرا گا رب راضی ہوئے گا، رب قیامت نو جنت نصیب فرمائے گا، غریبہ نال ہمدردی کرنا اس واسطے رب دا حکم ہے میں کراں گا، رب راضی ہوئے گا، قیامت نو میرا رب مینو جنت عطا فرما جے گا، اور کملے نوجوان نماز پڑھنے رب دا حکم سمجھ کے، روزہ صدقہ خیرات دینا رب دا حکم سمجھ کے، والدین دی خدمت کیوں نہیں کردا، والدین دی تابعداری کیوں نہیں کردا، والدین دا حکم کیوں نہیں مندا، والدین دی تابعداری دا حکم دنیا دا کوئی مولوی نہیں دے رہا، والدین دی خدمت تے تابعداری دا حکم کوئی دنیا دا امام تے پیر نہیں دے رہا، والدین دے نال اچھا سلوک کرن دا حکم بھی عرش والا رب دے رہا ہے، اور میرا ایمان ہے میرا یقین ہے جویں نماز پڑھے گا رب معاف کرے گا، ایویں والدین دی خدمت کرے گا رب گناہ معاف کرے گا، روزے رکھے گا رب تیریاں غلطیاں معاف کرے گا، والدین دے پیر دبائے گا رب تیرے گناہ معاف کرے گا، حج کر جائے گا حج کر کے آئے رب تینو گناہاں تو پاک کرے گا، انشاءاللہ جیڑیاں اولاداں ماپیاں دی خدمت رب دا حکم سمجھ کے کر دیاں ہون گیاں، ماپیاں دا خدمت گزار تو بنے گا، رب تیرے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا، کرتے صحیح رب دا حکم کی ہے۔ اللہ فرماندے نے فَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اپنے والدین نو اف نہیں کہنا، وَلَا تَنْهَرْهُمَا، اپنے والدین نو چڑکنا بھی نہیں۔ میرے پیارے ویر حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہم، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے کول ایک دن سوال کر دینے، آمدے نے اللہ دے نبی مینو عمل دسو جیڑا اللہ نو بڑا پسند ہے، او عمل دس دیو جیڑا عمل اللہ نو بڑا پیارا ہے۔ تے میرے آقا نے کی آکھے
گیا ہے۔ آپ فرماندے نے الصلاۃ علی وقتہا، اے میرے پروانیاں وقت دے اتے نماز ادا کر لینا، اے عمل اللہ نو بڑا ہی پسند ہے، اللہ نو اے عمل بڑا پیارا لگدا ہے۔ جیڑا بندہ وقت اتے نماز پڑھ لیندا ہے اوندا اے عمل اللہ نو بڑا پسند ہے، اللہ نو بڑا پیارا ہے۔ تے نبی پاک دا صحابی پھر دوبارہ سوال کردا ہے، اللہ دے نبی ان دے تو علاوہ تے میرے آقا نے پھر فرمایا بر الوالدین، اپنے ماں باپ نال اچھا سلوک کرنا، اے بھی عمل اللہ نو بڑا پسند ہے۔ اے عمل اپنے والدین اور خدمت اپنے ماں پیاں دی کر رہے ہیں، تابعداری اپنے ماں پیاں دی پہ کر دے، اے عمل میرے اللہ نو بڑا پسند آ گیا۔ صحابی پھر سوال کر دے، اللہ دے نبی جی ان دے تو علاوہ اور کوئی عمل؟ آقا فرماندے نے الجہاد فی سبیل اللہ، اللہ دی راہ دے اندر جہاد کرنا، اے عمل بھی اللہ نو بڑا پسند ہے۔ قرآن اندر بھی اللہ نے پہلے اپنی عبادت دا ذکر فرمایا، نال والدین دی خدمت دا ذکر فرمایا۔ حدیث پاک اندر پہلے نبی پاک نے میاں نماز دا ذکر فرمایا، اللہ دی عبادت دا ذکر فرمایا، اللہ دی عبادت تو بعد نماز تو بعد والدین دے نال اچھا سلوک کرن دا ذکر فرمایا۔ او میں دس ریاسا ماں پہ بڑی وڈی نعمت ہے، انہاں دی قدر کر لے، نعمت دی قدر کر لے، پتہ نہیں کدوں نعمت چھن جائے۔ جیڑی نعمت جیڑے انعام اللہ دی طرفوں قسمتاں والیاں او اولاداں جنہاں نو ماپیاں دے چہرے نظر آ رہے نے، گھر جاندا ہے تے ابو نظر آ جاندا ہے، گھر جاندا ہے تے پاویں بیماری ماں بستر تے پئی ہے، بیٹے نو ماں نظر آ جاندی ہے۔ خدا دی قسم اے بستر باپ دا خالی ہو جائے، ماں دا بستر خالی ہو جائے تے پلا دعاواں کنے دینیاں نے؟ پہلے تے بیٹے دا قدم دروازے تو اگے گزردا ہے تے ماں ویندے آئی چہرہ دعاواں دے جاندی ہے، خیر دیاں دعاواں پہ کر دیئے، باپ خیر دیاں دعاواں پہ کردا ہے۔ آج گیا ہے تے باپ دا بستر ہی خالی ہو گیا ہے۔ اس واسطے میرے ویر رب کولو معافیاں منگنا ہے، رب کولو اپنے گناہ بخشوانا ہے۔ پتہ نہیں میں کڈا پاپی تے گناہگارا، تیرے گناہاں نو میں نہیں جاندا، میں تے اپنیاں خطاواں نو جاننا وا، پر ویکھ ایک رب نے ذریعہ ماپیاں دا کیسا بنایا۔ جے نماز پڑھن نال ویر گناہ رب معاف کر دائے۔ میرے آقا دے کول ایک بندہ آیا، گناہ ہو گیا ہے، غلطی ہو گئی ہے تے آکے اندہ کیے، اللہ دے نبی جی میرے کولو خطا ہو گئی ہے، محبوبہ میرے کولو غلطی ہو گئی ہے، اللہ دے رسول میں نو حد لگا جائے تے میرے آقا خاموش نے، اے بندہ بار بار کہندا جاندا ہے، اللہ دے نبی گناہ سرزد ہو گیا ہے، حد لگائی جائے۔ آقا خاموش نے، ادھر نماز دا وقت ہو گیا ہے، میرے آقا نماز پڑھان دینے، صحابہ نماز پڑھ دینے، اے بندہ بھی اللہ دے نبی نال نماز پڑھ دے تے نماز تو
بعد اوہی گل پھر آندا ہے محبوب جی گناہ ہو گیا ہے اللہ دے نبی جی خطا ہو گئی ہے مینوں اس گناہ دی سزا دتی جائے مینوں سزا دے کے گناہ تو بری کیتا جائے تے میرے آقا کی فرماندے نے اللہ دے نبی فرمایا اوے نوجوان اے دس کے ساڈے نال نماز پڑھی ہے کہ نہیں پڑھی آندا محبوبہ تواڈے نال نماز تے پڑھی ہے تے آقا فرماندے نے جا تو ساڈے نال نماز پڑھ لئیے تے اللہ نے تیرے گناہ نو معاف کر دیتا ہے نماز پڑھ لئیے اللہ نے گناہ معاف کر دیتا ہے کیوں ان الحسنات یذہبن السیئات اللہ اچھائیاں نال نیکیاں نال بندے دیاں برائیاں مٹا دیندا ہے او برے کام کرن والے یہ نہیں بے فکر ہو کے رب دی زرتی رب دی زمین ہوتے یہ نہ ڈر ہو کے گناہ تے گناہ ہی نہ کری جا پتہ نہیں رب والو پکڑ کدو آ جائے او شرابیا یہ نہیں باغی نہ ہو جا پتہ نہیں رب والو کدو پکڑ آ جائے او بدکارا زانیہ انہی حدہ پار نہ کر جا دریا کر رب دی زمین تے پتہ نہیں کیڑے ویلے پکڑ آ جائے اللہ کو لو ڈر کے زندگی گزار تو حضرات میں دس ریاضہ گناہگار دا گناہ اللہ نے نماز دی وجہ نال معاف کر دیتا ہے آؤنے کو اور آیا ہی میرے آقا دے کول تے آکے اندے محبوبہ غلطی ہو گئی ہے اللہ دے نبی گناہ سرزد ہو گیا ہے تے میرے آقا نے اے نہیں آکھیا جا نماز پڑھ لے گناہ ہو گیا ہے تے جا جا کے روزہ رکھ لے اے گناہگار نو میرے آقا نے اے نہیں آکھیا گناہ ہو گیا ہی تے صدقہ دے دے گناہ ہو گیا ہی تے فلام نے کی کر لے انہوں میرے آقا نے کیا کیا اے اندر سونیا غلطی ہو گئی ہے میرے کو لوگ گناہ ہو گیا ہے تے آقا فرماندے نے تیری ماں ہے وے تیری ماں ہے وے اندر اللہ دے نبی ماں تے کوئی نہیں تے میرے آقا نے فرمایا اچھا ماں کوئی نہیں تے تیری خالہ ہے وے جی اللہ دے نبی میری خالہ ہے وے میرے آقا نے فرمایا جا او غلطی تے گناہ کرنے والے اپنی خالہ دی خدمت کر رب تیرا گناہ معاف کر دے گا پتہ لگے ماں ہوندی تے اللہ دے نبی ماں دی خدمت دا کہندے ماں فوت ہو گئی ہے ماں کوئی نہیں تے اللہ دے پاک نبی نے فرمایا اپنی خالہ دی خدمت کر لے اللہ تیرا کیتا گناہ معاف کر لے گا اس واسطے میرے ویرا میں پھر کیوں نہ کہاں ماں والو ماں دی زندگی نو غنیمت جال ماں دا سایہ غنیمت جال پوچھا جو نہ بچیاں کولوں جنہاں نو کر جا کے آج ماں دا چہرہ ہی نظر نہیں آندا افطاری کردہ سی ماں نال بیٹھ کے لیکن افطاری دے ویلے افطاری دا سامان تے پیائے پر سب نے بیٹھن والی ماں نظر نہ آئی افطاری سحری دا آج بھی سامان تے پیائے برتن لگ گئے نے بیٹی سحری کر رہی ہے بیٹے سحری کر رہے نے لیکن اس موقع تے آج باپ دا چہرہ ہی نظر نہیں آ رہا اس واسطے میرے ویر آج
غنیمت جال ہے نہیں تے خدمت اندر زندگی گزار لے۔ میرے آقا علیہ السلام دے کول ایک بندہ آیا تے آگے کہن لگیا اللہ دے نبی جی میرا جہاد تے جانو جل کر دائے، پتہ ہی جہاد دا کتنا بڑا مرتبہ اور مجاہد دا اللہ دے ہاں کتنا مقام ہے۔ اللہ دی راہ وچ جہاد واسطے نکلن والے مجاہد دا کتنا مرتبہ تے اللہ دے ہاں مقام ہے۔ فرمایا اس مجاہد دے قدم تے جیڑا کٹا تے مٹی بھی بہ جاندا ہے، اوے او مجاہد جیڑا رب دی راہ وچ نکلے آئے، جیڑا قدم جہاد واسطے اٹھے آئے، او قدم کدی جہنم وچ داخل نہیں ہو سکدا۔ جہاد دے رستے تے جنہ قدماں تے مٹی گٹا پہ گیا ہے، او قدم کدے جہنم دی اگ وچ نہیں ہو جل سکدے۔ ایک پاسی اینا مرتبہ ہے، اینا مقام مجاہد دا، جہاد تے جان والے دا، تے اے میرے آقا دے کول آئے، آقا نو آکے عرضہ کر دائے محبوب جی جہاد تے جان نو دل کر دائے۔ تے آقا فرماندے نے تیرے معاپے ہے نے، اللہ دے نبی معاپے تے میرے ہے نے۔ آقا فرماندے نے پھر جا اپنے ماں باپ دی کر خدمت کردار ہے، ماپیاں دی خدمت کرے گا تیرا اے کوئی جہاد بن جائے گا۔ کتنا بڑا موقع لوگوں ماپیاں دی خدمت کرن والے دا، فرمایا اپنے ماں باپ دی خدمت کر تیرا اے کوئی جہاد ہے۔ ایک اور آئے آندہ اللہ دے نبی میں بھی جہاد تے جانا ہے۔ آقا فرماتے نے تیری ماں ہے وے، اللہ دے نبی ماں ہے وے، تے محبوب نے فرمایا پھر اپنی ماں دی خدمت کر، کیوں تیری ماں دے قدمہ تلے تیرے واسطے رب نے جنت رکھ دیتی ہے۔ او کتنا نافرمان بچہ جیڑا ماپیاں دی خدمت ہی نہیں کردا، آئے او بے نصیبہ، عقل بھی ہے وے، دیوانہ نہیں، پاگل نہیں، اے بچہ مجنون بھی کوئی نہیں، تے ماں باپ بڑھا سامنے زندگی وچ ہے وے، اے پھر بھی بڑھی ماں دی خدمت کر کے جنت ہی نہیں حاصل کر رہا، اپنے بڑھے باپ دی خدمت کر کے رب کولو جنت ہی حاصل نہیں کر رہا۔ حضرات میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہر بندے دی دو چیزاں دی بڑی خواہش ہوندی ہے، اور بندے دی عمر جتنی مرضی ہو جائے، کوئی بھی بندہ مرنا پسند کردا، موت نو کوئی نہیں پسند کردا، وہ آندہ ہے میری زندگی لمبی ہو جائے، ہاں موت نو کوئی پسند نہیں کردا، لمبی زندگی نو پسند کردہ، اور دوجی خواہش کہ مالداری مال باتا ہو جائے، مال زیادہ ہو جائے، کوئی نہیں آندہ کہ میرا مال ختم ہو جائے، اینا دوہ چیزاں دی ہر بندہ ہرس رکھ دائے۔ اور میرے محبوب نے کتنا پیارا نسخہ بیان کیتا، فرمایا دنیا دے لوگوں جیڑا بندہ چاند ہے میری عمر ود جائے، میری عمر اندر برکت ہو جائے، میری زندگی اندر اضافہ ہو جائے، جیڑا بندہ چاند ہے میرے کاروبار وچ برکت ہو جائے، میرے کاروبار اندر اضافہ ہو جائے، عام دردہ دل رکھنے والے کسی
کسے پیر کول جان کے تویز لین دی لوڑ کوئی نہیں، کسے مولوی کول جا کے کاروبار دا دم کروان دی لوگوں لوڑ کوئی نہیں، کسے دربار تے جا کے جبین نیاز چکان دی حضرات لوڑ کوئی نہیں۔ اور تیرے پیر دے اور تویز اندر وہ اثر نہیں ہو سکتا، تیرے مولوی دی دوا اندر وہ اثر نہیں ہو سکتا جیڑا اثر میرے محمد مصطفیٰ دی بات منن دی اندر میرے رب نے رکھ دیتا ہے۔ وہ نبی دی بات کی ہے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او لوگو جیڑا بندہ اپنے والدین نال صلہ رحمی کردہ ہے، اپنے والدین نال اچھا سلوک کردہ ہے، تیرے والدین نال صلہ رحمی کرن دی وجہ نال اللہ تیری عمر وچ بھی برکت پائے گا تے اللہ تیرے رزق اندر بھی برکت فرما دے گا۔ اے نفع والا کم تیرا کارخانہ چل جائے نہیں ہو چل دا، دکان نہیں چل دی، کاروبار نہیں چل دا، فیکٹری نہیں چل دی، رب کو لو بھی دعا کریا کر۔ شام کر آیا اوے پاپیا بڈی ماں دے پیر پھڑ کے بہ جا، ادھر دبائی جا ادھر روئی جا، ادھر بڈی ماں دے پیر دبا ادھر اکھاں وچوں آنسو با، تو پیر دبائے تیری ماں تیرے آنسواں نوں ویکھ کے تیرے کول سوال کرے بیٹا کیوں پہ رونا ہے، بیٹا کیوں پہ آنسو بانا ہے، تے تو کہے امی کام نہیں پہ چل دا، دن جانا تے سارا دن گزار گئے اسی طرح ہی واپس آ جانا، بھلا درد رکھنے والے آ۔ جدوں بیٹا اپنی امی نو درد پری آواز نال اے گل سنان دے میری امی کام نہیں چل رہا، جانا تے واپس آ جانا، ادھر آنسو نکل گئے ادھر ماں رب نال تار ملا لیندی ہے، بیٹے واسطے تار رب نال ماں نے ملا لئیے، تے اللہ ذوالجلال ماواں دیاں دعاواں رد نہیں کردا، باپ دی دعا رب رد نہیں کردا، پر دعا لین والا کوئی کم تے کر کے وکھانا، ماپیاں دا دل ٹھارے گا، ماپے دعا والے ہاتھ چک لین گے، ماپیاں نال اچھا سلوک کرے گا، ماپے تیرے واسطے دعا والے ہاتھ چک لین گے، تے اللہ فرماندے نے فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ ماں دے قدم تھلے اللہ نے اولاد واسطے جنت رکھ دیتی ہے، حضرات باپ نو اولاد واسطے رب نے جنت دا درمیانی دروازہ بنا دیتا ہے۔ او کئی ماں دی تے خدمت کر دینے لیکن باپ دی پرواہ نہیں کر دے، میں سمجھنا باپ دا بھی بڑا حق ہے، اگر باپ تیری ماں نال نکاح نہ کردہ تیری ماں کیویں بن دی، باپ نے نکاح کیتا ماں بن گئی ہے، تے او پاپیا نوجوانا تو تے باپ دی محنت نو ہی نہیں تکیا، باپ دیاں مشقتاں تے ہی کدے غور نہیں کردا، آنا باپ تینوں بھی پال دے، تیری ماں دیاں بھی خدمتاں، تیری ماں دے بھی سارے خرچ تیرے باپ نے اٹھائے نے، اس واسطے نہ باپ نو اف کہنا ہے نہ ماں نو اف کہنا ہے، ماں باپ دوواں دے قدماں تھلے اولاد واسطے رب نے جنت رکھ دیتی ہے، او
باپ نو جنت دا رب نے دروازہ بنا دیتا ہے۔ اس واسطے میرے ویر باپ پاویں کافر ہوئے اولاد واسطے فادر پھر بھی ہے اپنے ماں باپ نو اوف نہیں کہنا۔ باپ مشرک ہوئے، باپ اندر دنیا دے سارے عیب ہوون، لیکن اولاد دا حق نہیں بندا۔ ہاں سمجھانا حق ہے، دعوت دینا حق ہے، جی میں ابراہیم نبی نے اپنے مشرک باپ نو توحید دی دعوت دیتی ہے، اصلاح دی دعوت دیتی ہے، رب ون تے بلایا ہے، لیکن اپنے باپ دی گستاخی تے بے ادبی ابراہیم نبی نے ساری زندگی کی تھی نہیں کی تھی۔ اس واسطے حضرات باپ جنجدہ مرضی ہوئے اولاد واسطے رب نے حکم تے آڈر اے ہوئی دیتا ہے کہ تو اپنے ماں باپ نو اوف بھی کہنا۔ اللہ فرمان دینے وَلَا تَقُلْ لَهُمَا اُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا۔ اپنے ماں باپ نو چڑکنا نہیں، اوف نہیں کہنا، چڑکنا نہیں، جدوں پیش آنا ہے ادوں نرمی نال پیش آنا ہے۔ باپ محنتاں کردا رہیا، باپ مشقتاں انہاں اولاداں واسطے اٹھاندا رہیا، لوگاں دیاں چڑکاں باپ نے برداشت کیتیاں۔ اوے کملیا تو جانے ہی نہیں، تو ماں دی گود اندر باپ تپا دے اندر جا کے اپنے سر تے ٹوکریاں چکی پھردا ہے، تو ماں دی گود اندر پکھے اے سی تلے آرام پہ کرنا ہے، تے تیرا باپ کسے دے کارخانے دی ملازمت پہ کردا ہے، تینوں پالن واسطے اپنے مالک کولو چڑکاں بھی برداشت کر رہے ہیں، تینوں پالن واسطے اپنے مالک دیاں گالیاں بھی برداشت کردا ہے۔ آج ویلا آگے ہے جدوں بچہ تو سے ادو تینوں تیرے باپ نے پالے ہے، جدوں بچہ تو سے ادو مانگدا بھی کچھ نہیں سے، تے باپ تینوں کپڑے لے آ کے دیتے، جدوں بچہ تو سے ادو مانگدا بھی نہیں سے، باپ تینوں کھان واسطے پین واسطے لے آ کے دیتا ہے۔ آئے ہوئے پاپیا آج باپ بڑھا ہو گیا ہے، تو جوان ہو گیا ہے، آج حق تے تیرا بند ہے، جی میں تینوں تیرے ابو نہیں سی پوچھیا کیوں تو بچہ سے تو بے سہارا، اے تیرے کل کاروبار والا کوئی سہارا نہیں سی، تے تیرے باپ نے تیری ہر خواہش نو پورا کر دیتا ہے۔ آج کوئی باپ تیری زندگی اندر اگر بڑھا ہو گیا ہے، وڈیرا ہو گیا ہے، تیرا کاروبار چل دے، دکان چل دیئے، حضرات گلے نہیں کمائی تھوڑی بھی ہوئے پر دل اندر باپ دی محبت ہوئے، پھر باپ دی محبت دی وجہ نال، باپ تے ماں دی خدمت دی وجہ نال اللہ تھوڑیاں کمائیاں وچ برکتاں بہتیاں پا دیندہ ہے۔ ان باپ بڑھا ہو گیا ہے، حق اولاد دا بند ہے کہ اپنے بڑھے باپ دا سہارا بن جائے، اپنے بڑھے باپ دی ڈنگوری پکڑن والا بن جائے۔ آپ پوچھے ابو جی کس چیز دی خواہش ہے، میں بیٹا حاضر میں پیش کر دینا، پر آج تے الٹی سما بن گیا ہے۔ باپ بیچارہ ڈر دے کدھر میرا بیٹا مینوں آ کے چڑکا ہی نہ دے دے وے، اور یاد رکھ لے جے ماپیاں دی خدمت کرنا اے ثواب بہت بڑا ہے،
ماں باپ دی خدمت کرنا اگر نیکی بہت بڑی ہے تے ماں باپ نو ستانا گناہ بھی بہت بڑا ہے۔ میرے آقا ایک دن صحابہ دی اندر تشریف فرمانے تے آپ فرماتے نے اے میرے صحابہ میں تو انو بڑے بڑے گناہ نہ دساں۔ جی اللہ دے نبی فرماؤ کیڑے بڑے گناہ نے؟ آقا فرماندے نے اللہ نال شرک کرنا اے بہت بڑا کبیرہ گناہ ہے۔ تے نالی میرے آقا نے فرمایا اپنے والدین دی نافرمانی کرنا اے بھی بڑا کبیرہ گناہ ہے۔ پتہ لگ گیا جی میں رب نال شرک بڑا گناہ ہے، اے ماں باپ نو ستانا، ماں باپ دی نافرمانی کرنا، ماں باپ نو تنگ کرنا، ماں باپ نو پریشان کرنا اللہ دیاں اے بھی بڑا کبیرہ گناہ ہے۔ اس واسطے میرے ویر اے نہ ماپیاں دی قدر کر، اے نہ ماپیاں نو ستایا نہ کر، اے نہ ماپیاں دے دل نہ دکھایا کر۔ رب کول ڈر کدھر ایسا نہ ہوئے تو ماپیاں نو ستائے ماں باپ دی زبان وچوں تیرے واسطے بد دعا نکل جائے، تیری دنیا بھی تباہ ہو جائے، تیری آخرت بھی تباہ ہو جائے۔ ماپیاں دی عزت کرنے والا دنیا وچ بھی مرتبہ پا جاندا ہے۔ لوگوں ماں باپ دا خدمت گزار بچہ معاشرے اندر عزت پا جاندا ہے، رشتہ داراں اندر مرتبہ مقام حاصل کر جاندا ہے۔ تے جیڑا والدین دا نافرمان اپنے والدین نو ستان والا اللہ انہوں دنیا تے بھی ذلیل کر دیندا ہے، اللہ رشتہ داراں اندر انہوں ذلیل و خوار کر دیندا ہے۔ تے ماں باپ تے نافرمان تے ماں باپ تے گستاخ نو قیامت دے دن اللہ جہنم وچ داخل کر دے گا۔ اس واسطے باپ دی بھی قدر کر، ماں دا بھی احترام کر۔ میرے آقا دے کول آئے ہے تے آگے کہن لگیا اللہ دے نبی جی میں سب تو زیادہ میرے تے حق کیمدا ہے؟ تے میرے آقا نے فرمایا تیرے تے سب تو زیادہ حق تیری ماں دا ہے۔ کیمدا ہے؟ تیری ماں دا حق ہے۔ صحابی پھر سوال کر دے اللہ دے نبی جی میرے تے سب تو زیادہ کیمدا حق ہے جیڑا میں ادا کراں؟ تے میرے آقا نے فرمایا تیرے تے تیری امی دا حق ہے۔ صحابی تیسری مرتبہ پھر پوچھ دائے اللہ دی رسول میرے تے کیمدا حق ہے؟ تے آقا فرماندے نے تیرے تے تیری امی دا حق ہے۔ چوتھی مرتبہ سوال کیتا تے نبی پاک نے فرمایا تیرے تے تیرے والد دا حق ہے۔ تین مرتبہ فرمایا تیرے تے تیری امی دا حق، امی دا حق، امی دا حق ہے۔ اور میرے ویر نوجوان حق امی دا ہے تے ماں دیاں مشقتاں بھی تے بڑیاں اللہ قرآن اندر بیان کردا ہے۔ اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرا حتى إذا بلغ أشده وبلغ 40 سنة قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح
لی فی ذریتی انی تبت الیک وانی من المسلمین۔ اللہ پاک نے قرآن اندر کیسا نقشہ بیان کیتا ہے جے ماں دا درجہ بلند کیتا ہے، ماں دا حق زیادہ ہے، ماں دا مقام زیادہ ہے، تے ماں دیاں محنتاں بھی بہت زیادہ، اولاد واسطے ماں دیاں مشقتاں بھی بہت زیادہ۔ اوے ویرا کدیو یاد ہی نہیں کیتا اے ماں تے او ماں ہے جن نے 9 مہینے اپنے پیٹ اندر مینوں تینوں اٹھایا۔ ماں پیٹ اندر بچے نوں اٹھا کے پھر رہی ہے، ایک گل معمولی تے کوئی نہیں۔ ماں شرما دی ماری اپنی سہیلیاں تو چھپ دی جا رہی ہے، ماں شرم دی ماری اپنے پترا دے سامنے نہیں ہوندی، ماں شرم دی ماری اپنے ماں جایا ویرا دے سامنے نہیں ہوندی، ماں شرم دی ماری امی ابو دے سامنے نہیں جا رہی۔ اوے ویرا اس بچے نو پیٹ اندر اٹھایا، اے بوجھ اٹھا کے پھر دیئے، ماں وہ چیز نہیں کھاندی جن دی وجہ نال پیٹ اندر بچے نو تکلیف آ جائے، جن دی وجہ نال پیٹ اندر بچے نو کوئی بیماری پہنچ جائے۔ ماں تے او کھانا ہی چھڑ دیندی ہے، ماں تے او پینا ہی چھڑ دیندی ہے۔ 9 مہینے ماں نے بوجھ اٹھایا ہے۔ اوے میرے ویر پھر ایک وقت آیا ہے بچے دی پیدائش دا ٹائم ہو جاندا ہے۔ ایک دن حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ انج بیت اللہ دا طواف پہ کر دینے، ایک بندے نے اپنی امی نو اٹھایا ہے، اپنی امی نو اپنے کندھیاں تے بٹھایا ہے، تے بیت اللہ دے دوالے پھیریاں پاندا پھر دے، ماں وڈیری بڈی ماں نو چک کے حج پہ کرواندا ہے، بیت اللہ دیاں پھیریاں پارے آئے تے نالی آندا ہے عبداللہ میں بڈھی مانو جندے وچ چلن دیا طاقت ہی نہ رہیاں، آپ چلن دیا ہمت مک گئیاں۔ عبداللہ بیارے اس بڈھی مانو میں گندیاں تے اٹھا کے اللہ دے گھر دا طواف کروا رہا، مینوں اے تے دسو نا میں بیت اللہ دے چکر کروا کے اپنی امی دا حق ادا کیتا ہے کہ نہیں کیتا، ماں دا حق ادا ہو گیا ہے کہ نہیں۔ تے جناب حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے او میرے ساتھیا ماں نو کندھیاں تے چک گئے 7 چکر لگوا کے تو انے میں ماں دا حق کیتا ہے ادا کہ نہیں کیتا۔ جناب عبداللہ فرماتے نے اور نوجوانا اجے تے تو او بھی ماں دا حق نہیں ادا کیتا جیڑی تیری پیدائش دے ویلے ماں نے تکلیف برداشت کیتی ہے، تیری ولادت دے موقع تے جیڑی تکلیف ماں نے کٹی ہے، اور نوجوان اجے تے تو اوندا بھی حق نہیں ادا کر سکیا۔ آئیو بد نصیب کنج دا نوجوان جیڑا ماں نو کتیا کہہ دیندا ہے، آج ماں نو گالیاں کڈدا ہے، اینے ماں نے میاں پیٹ اندر چکیا ہے۔ جدوں پیدائش ولادت دا وقت جدوں بچے دی پیدائش دا ٹائم ہوندا ہے، او دو ماں جانے یا ماں دا رب
رب جاندا ہے ماں تے موت دے تختے تو واپس آندی ہے ماں نوں تے ادو موت نظر آندی ہے پارے ساریاں تکلیفاں ماں چک دیے تے اس پتر واسطے چک دیے اپنے لال واسطے ماں میاں میں تکلیفاں برداشت کر دیے حالا نہیں پتا جیڑے بیٹے واسطے میں انی تکلیف کٹی ہے اس بیٹے دیاں جوانیاں ویکھنیاں بھی نصیب ہون کے نہ ہو حضرات پچھلے دنہ دے اندر میں فیس بک تے ایک منظر ویکھیا باہر کسے ملک دے اندر ایک خاتون نو کئی سال تک اللہ نے اولاد والی نعمت تو محروم رکھے آئے آخر ایک وقت آیا ہے اللہ نے اولاد دا چہرہ نصیب کیتا ہے ادھر میاں آپریشن ہو جاندہ ہے آپریشن کر کے ماں دے پیٹ وچوں بچہ باہر آ گیا ہے ادھر بچہ باہر آیا ہے تے ماں نے موت دا جام پی لیا ہے جیڑے بیٹے نو 9 مہینے چکے ہے اس پتر دا رج کے چہرہ ویکھنا نصیب ہی نہ ہویا بچہ باہر آیا ہے تے ماں موت دا جام پی جاندی ہے اج ڈاکٹر روندہ پہ آئے نرسہ روندیاں پیاں نے تے موئی ماں دے منہ نال بچے دا منہ لگا دیتا ہے موئی ماں دے چہرے نال موئی ہوئی ماں دے منہ نال او معصوم بچے دا چہرہ لگایا ہوئے ہے حضرات میرے رب دی مرضیاں نے ماں نے تیریاں جوانیاں ویکھنیاں نے کہ نہیں ویکھنیاں ماں نے تیرے سہار تے سکون پتہ نہیں ویکھنے نے نہیں ویکھنے پر ماں مشکتہ اٹھام دیئے بچہ دنیا تے آگے آئے اجے منگدہ کچھ نہیں اجے بولن دے قابل نہیں ہویا ہائے ماں تیرا حوصلہ رب نے کتنا بلند کر دیتا ہے تینوں اللہ نے کتنا صابر بنایا ہے بچہ جے روندہ بھی نہیں ماں چک دیئے تے چھاتی نال لگا دیں دیئے 2 سال ماں اپنے پتر نو دودھ پہ پلام دیئے گرمی دا اپنا خیال نہیں کیتا اپنے بچے دا خیال کر دیئے اگر صاحب حسیت خامندے تے پتہ ہے کی ہم دیئے میرے سر دیتا اپنے واسطے کدی مطالبہ نہیں سی کیتا گرمیاں وچ راتا کٹ لئیاں اے میرے سر دیتا آپ پھول وغیرہ بچا اللہ نے میں نو نصیب کر دیتا ہے انہیں اس بچے نو میں گرمی وچ نہیں رکھ سکتی اوے نوجوانا تو تے پیدا ہویا تیری گرمی دا فکر تیری ماں نو لگ گیا تو پیدا ہویا تیرے کھان تے پین دا فکر تیری امی نو لگ گیا ہے رات سونا ہے ماں نو فکر گنا ہے بار بار اٹھ دیئے ماں دودھ پلان دیئے پیشاب کرے ماں بستر تبدیل کر دیئے اور تو پیشاب کرے ماں بستر تبدیل کرے تینوں ماں چک کے اپنے کلیجے تے نوجوانہ لٹا لوے او بھی تے ویلا کدی یاد رکھے اگر او ٹائم بھی کدے اپنی اکھاں دے سامنے لے آیا گر بستر گلا ہے ماں نے چک کے اپنی چھاتی اتے پا لیا تینوں تے نہ بھی شعور تے پتہ نہیں ماں دی چھاتی تے پیشاب کر دیتا ہی آج
چھاتی تے پیشاب کرن والے آ تو ماں تے پیشاب کیتا تے ماں متھے وٹ نہ پایا آئے تو ستا ہوندا سے کیویں بھول گیا ہے ماں دیاں خدمتانوں کیویں فراموش کر دتائی ماں دیاں محنتانوں بد نصیبہ تو چھوٹا جیا سے کر ستا ہوندا سے تے کوئی تیری پہل کوئی تیرا بڑا ویر کوئی تیرا رشتہ دار اگر گھر اندر اچھی بول دا تے ماں طرف جاندی ہے آدھی ہولی بولو میرا پھول ستا پیا ہے میرے دل دا چین ستا پیا ہے تو ستا تے ماں تیرے کو اچھی بول دی نہیں سی تو ستا ہوندا سے تے ماں کسے نو اچھی بولن نہیں سی دین دی آج تو جوان ہوئے ماں بڑھی ہو گئی ہے تو جوان ہوئے باپ بڑھا ہو گیا ہے باپ کلپ دائے بیٹا ذرا ٹی وی دی آواز ایستا کر لے ماں بڑھی تڑپ دی ہے بیٹا ڈرامہ لگی ہے آواز ذرا ہولی کر لے میرے دماغ نال ٹھک ٹھک آوازہ پہ لگ دیا نے آیا جدہ بد نصیب نا فرمان پتر پتہ ہے کی آندہ ہے ماں نہ موئی نہ مگرو لتھی میں تیرا رام ویکھا یا اپنے بچی امدہ پیار ویکھا میں تیرا سکون ویکھا یا اپنے بچی امدہ سکون ویکھا اوے کملیا آج تینوں تیرے بچی امدہ سکون تے یاد آ گیا تینوں اپنی ماں دا او پیار تے او محنت کیوں نہیں یاد آئی اس واسطے رب نے درجہ ماں دا بلند کر دیتا ہے تینوں کی پتہ ہے تینوں کی پتہ ماں دے درجے دا تینوں کی پتہ ماں دے مقام دا پوچھ انہوں جنہ دیاں ماں قبری چلیاں گئیاں نے نہیں دس دی ماں نہیں دس دا باپ حضرات پاوے میرے نبی دی ماں چلی جائے زندگی بھر اللہ دی نبی اپنی امی نو یاد کر کے روندے ہی نظر آئے نے 6 سال دی عمر سی تے ماں جدا ہو گئی ہے مکے تے مدینے دے درمیان اندر مقام ابوائے تے ماں جدا ہو گئی ہے پھر ایک ویلا آیا او دوں بھی آنسو گرائے ماں دی مسجد دے کول میرے نبی نے او دوں بھی آنسو گرائے اجے بچے سن ماں دا سایہ اتر گیا ہے پھر ایک وقت آیا اللہ دے پاک نبی جوان ہو گئے نے اوے جوانا تو تے اپنی جوانی اندر اینا مست ہو جانا ماں دی بھی پرواہ نہیں کردہ تے اپنے بڑھے باپ دی بھی پرواہ نہیں کردہ تے جندہ کلمہ پڑے ہے اس نبی دی سیرت ویکھ لے اس نبی دا کردار ویکھ لے اس نبی دا اپنی ماں نال محبت پیار ذرا ویکھ لے اللہ پاک نے میرے محبوب نو نبوت عطا فرمائی ہے رسالت مل گئی ہے آگا ایک دن اپنے صحابہ دے نال جا رہے نے چل دیا او میں تے کہا کرنا موئی ماں دی قبر تے ہوئی جائے گا جیڑا زندہ ماں دے پیر دبان والا موئی ماں دی قبر تے اوہی چاتی مارے گا اوہی زیارتہ کرے گا جیڑا زندہ ماں دیاں خدمتہ کردہ رہا ہے ماں دے پیر دباندہ رہا ہے تے جیڑے پاپی نے کدی ماں نو امی کہہ کے ہی نہیں پکاریا جن نے زندگی اندر کدی ماں نو بلایا ہی نہیں ماں دیاں خدمتہ نہیں کیتیاں پلا مرن تو بعد انہیں
قبر تے کی لین جانا ہے، پر میرے نبی دی سیرت ویکھ لے، نبی پاک دے صحابہ نال نے، اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم انج صحابہ وچوں باہر نکلے نے تے مقام ابوا تے ایک ٹیری نظر آئی ہے، کچھ پتھر پہنے تے اللہ دے نبی اس ٹیری دے کول جا کے کھلو جاندے نے۔ او ویرے ویرا مویاں ماواں والیو، ماں دی قبر تے جایا کر، ماں دی قبر تے جا کے پھیرے ماریا کر، ماں دی قبر تے جا کے دعاواں کریا کر، اے بھی ایک صلہ رحمی دا طریقہ ہے، ماں دی قبر تے دعا کریا کر۔ میرے آقا آج موئی ماں دی قبر تے کھلوتے نے، اپنا بچپن یاد آ گیا ہے، اپنا لڑکپن دا دور یاد آ گیا ہے، قبر ماں دیئے اج ماں نظر تے کوئی نہیں آندی تے اللہ دے نبی رون لگ پہنے، اکھاں وچوں آنسو ڈگن لگ پہ تے صحابہ حیران ہو جاندے نے، آندے نے پتہ نہیں کی ہویا ہے، اللہ دے نبی آ رہے سن، گفتگو فرما رہے سن، ایک تیری میاں نظر آئی ہے، اللہ دے نبی اندے تے کھلو کے رون لگ پہنے، ایک سیابی اگے ودتا ہے تے آندہ ہے محبوب جی ایک گل تے دس دیو، تو آڈے آخر رون دی وجہ کی ہے، اے تیری ہے تینو ویکھ کے رون لگ پے ہو۔ میرے آقا فرماندے نے میرے صحابہ اے تیری نہیں، اے تے میری امی دی قبر ہے، اے تیری نہیں، اے تے میری امی دی قبر ہے، بس امی دا نام میرے محمد دے لبا تو نکلے آئے تے اکھاں دے آنسو تیز ہو جاندے نے، امی یاد آئی ہے، اکھاں دے آنسو تیز ہو گئے، اللہ دے نبی رون دے پہنے تے صحابہ بھی رون لگ پہنے۔ اس واسطے میرے بھائی ماں فوت ہو گئی ہے تے میں رب دا واسطہ دے کے کہاں گا، ماں واسطے قبر تے جا کے دعاواں کریا کر، باپ فوت ہو گئی تے ابو دی قبر تے جا کے دعا کریا کر، آ میرے ویر اینا دی تابعداری اینا دی خدمت اندر زندگی گزار لے۔ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے ماں باپ دی نافرمانی تو منع کیتا ہے، اللہ دے نبی نے والدین دی نافرمانی تو روک گیا ہے، ماں باپ دی نافرمانی نہ کری، کدھر ایسا نہ ہوئے والدین دی نافرمانی دی وجہ تو رب دی نظر اندر ترکارے آ جائیں، رب دی نظر اندر تیری کوئی قدر و قیمت نہ رہے۔ جے ماں دی بے ادبی ہو گئی، ماں دی گستاخی ہو گئی تے لوگوں فرشتے ماں دکھی، ماں ناراض ہوئے گی، عرش تے عرش دا رحمان ناراض ہو جاندہ ہے۔ مت سوچے معاشرے اندر وہ بندہ مقام تے مرتبہ پا جائے گا، اوے کو نا جریج ولی بہت بڑا اللہ دا ولی ہے، اللہ اللہ کرنے والا ہے، اللہ اللہ اندر اپنی زندگی گزار دھائے، باہر ایک کٹیا بنائی ہے ان دے اندر بیندہ اللہ اللہ پہ کرد ہے، ماں وڈیری ترس دی رہندی ہے میرا پتر آ جائے تے مینوں مل جائے، انویں کئی اولادہ سال ہا سال سعودی عرب گزار رہیاں نے، کویت سال ہا سال دنیا کمان واسطے گزر گئے، او پاپیا تیری امی بیمار تیرا ابو بیمار تینوں پرواہ کوئی نہیں، کئی تے ایسے بھی سال ہا سال گزر گئے، دولتہ کما دیاں ماں دا جنازہ نہ پڑھ سکیا، ابو دا جنازہ نہ پڑھ سکیا، ابو دی خیر نہ پوچھ سکیا، امی دی خیر نہ پوچھ سکیا، دس اس دنیا دی کمائی نو کی
کرے گا جے تو اپنی جنت گوا بیٹھا ہے؟ اے جریج ولی اللہ اللہ تے کردہ لیکن ماں نو ملن نہیں آندا۔ ماں دی منتا کیسی ہے، ماں دی محبت طرف کیسی ہے؟ آقا فرماندے نے ایک دن ماں گھروں نکل دیئے، آندیے چلو میں اپنے بیٹے نو مل آواں، میں ہی اپنے بچے دا ذرا مکھڑا تک دے آ جاواں۔ حدیث پاک اندر موجود ہے، ماں نکلی ہے، جدو ماں بیٹے جریج ولی کول پہنچی، رب دا ولی جریج جیڑا انہیں نماز نیتی ہے، ماں کول جا کے آواز دین دیئے، اے میرے پتر جریج، چہرہ تک لے پر آواز نو ماں ترس رہی ہے۔ جریج دا ماں نے مکھڑا تے تک لے آئے لیکن جریج دی آواز نو ماں طرف دیئے، آواز دین دیئے بیٹا اے میرے پتر جریج۔ جریج ماں دی آواز تے سندا پہ آئے، ان نماز دی حالت اندر دل وچ خیالان لگ پہ آئے، او جریج تو کی کرے؟ ایک پاسے نماز پہ پڑھنا دوجے پاسے امی آوازہ پہ دین دیئے، نماز پڑھا کے امی نو جواب دیواں۔ اللہ چاہی دا ایسی کہ بنی اسرائیل دے اندر بھی ایک ہوئی بات سی کہ ماں بلائے نفلی عبادت چھڑ دے، ماں آوازہ مارے نفلی نماز چھڑ دے۔ میرے نبی دی شریعت اندر بھی ایک ہو، جریج ولی اپنے دل نال فیصلہ کر لیا چلو نماز ہی پڑھ لواں، نماز نہیں چھڑی۔ امی جواب امی آوازہ دین دی واپس چلی گئی، پھر بھی جریج ولی امی دے پیچھے نہ گیا، ماں دی ملاقات واسطے نہ گیا، تڑپیا تے دل پھر ماں دائی تڑپیا۔ ماں پھر آندی ہے پتر جریج نو ملے آواں، آئی تے اللہ دا ولی جریج پھر نماز پہ پڑھ دائے، ماں پھر آواز دین دیئے، پتر جواب نہیں دین دا، ماں واپس چلی گئی، پھر تیجی مرتبہ ماں آئی، بیٹا پھر نماز پڑھ دا، ماں پھر آواز دین دیئے، لیکن بیٹے نے وہی سوچ رکھ کے امی نو جواب نہ دیتا، دل ٹوٹ جاندہ ہے، آخر انسان ہے۔ ماں پتہ نہیں وہ ڈیری کی میں چل کے آئی ہے، بیٹے نے نہیں جواب دیتا، ماں دا چہرہ رب دے اسمان وال اٹھ جاندہ ہے۔ ماں دی بد دعا تو بچیا کر، اوے نوجوانا میں تینوں رب دا واسطہ دے کے کہاں گا، ماں نے کولوں دعاواں لے آ کر، ماں کولوں بد دعا نہ لے، پیر دبا کے دعا لے، خدمت کر کے دعاواں لے، ماں کولوں کدی بد دعا لے کے باہر نہ نکلی۔ ماں دا دل دکھ گیا، ماں نے بد دعا دے دی تھی، اللہ انہیں میرا بچہ جریج جدو بھی مرے مرن تو پہلے کسے بدکار عورت دا منہ ویکھ کے مرے۔ ماں دی زبانوں بد دعا نکل گئی، پتہ نہیں کتنی ماں دکھی تے پریشان ہے، جیڑی ماں اپنی زندگی اندر اپنی اولاد نو تتی ہوا نہیں لگن دین دی، وہ ماں کیویں بد دعا دے سکتی ہے؟ دل دکھ گیا ہے تے ماں نے انی بد دعا دیتی ہے، میرے اللہ میرا بیٹا کسے بدکار عورت دا منہ ویکھ کے مرے۔ پھر ایک وقت آیا، ایک عیاش عورت نا بڑی دیر تو اللہ دے ولی جریج دے پیچھے لگی
لگی ہے کئیاں عورتاں نو اپنے آپ تے بڑا مان ہوندا ہے آندیاں نے اے بندہ جنہ مرضی نیک ہوئے میں ان دے سامنے جاواں گی میں انہوں گناہ تے آمادہ کر لواں گی او بی بی آئی جریج ولی کول اللہ دا ولی ہے اللہ دا پیار ہے ان دے وال نہیں تک دا ان دے وال اپنا ہاتھ نہیں اٹھاندا تے او بی بی کہہ لگی اچھا جے تو میرے وال نہیں ویندا میرے آنکھیں نہیں لگدا تے میں بھی تینوں ذلیل کر کے چھڑاں گی بی بی اندے کل چلی جاندی ہے ادھر ماں دی بد دعا بھی ہے ادھر بی بی نکلی اللہ دے ولی جریج کولو تے ایک بکریاں دا چرواہا نظر آیا بی بی نے اندے نال بدکاریاں کر لیاں اندے نال منہ کالا کر لیا بچہ ہو گیا ہے جدو بچہ ہویا اندے قبیلے والے اندی قوم والے آندے نے اے بی بی آگی ہنڈیر مارے آئی اے بچہ کی تھو لے آئی ہیں تے بی بی جلدی نہ لے آمدی ہے او جیڑا ولی جنگل وچ اللہ اللہ پہ کردہ ہے نفل پڑھدا جاندہ ہے اے بچہ ہوندہ ہے انہیں میرے نال بدکاری کیتی ہے اللہ دے ولی تے تومت لا دیتی ہے او درما دی بد دعا تا اثر ہو گیا ہے لوگ نکل دینے ڈانگا سوٹے لگے اللہ دے ولی جریج نو پوچھ دے کچھ نہیں کوئی ادھروں مار دے کوئی ادھروں پتھر مار رہے ہیں کوئی اندہ ککھاں دا کر جیڑا ہے انہوں خراب کر رہے ہیں اللہ دا ولی جریج بڑا پریشان ہو جاندہ ہے آندہ ہے یار مارن والے ہو میرا جرم تے دسو مارن والے ہو میرا قصور تے دس دے ہو آندے نے کیرا قصور ادھر نمازہ پڑھنا ہے ادھر بے حیائیاں کرنا ہے بی بی نو بلایا گیا آندے نے جریج اے بی بی آندی ہے اس ولی نے میرے نال بدکاریاں کیتیاں نے تے اب بچہ جریج ولی دائے جریج ولی نو ماں دیاں بولیاں یاد آ گئیا آج بولیاں ادھوں تے نا فکر کیتا ادھوں تے ماں دی پکار دی پرواہ نہ کیتی آج پیاں نے تے ماں یاد آ گئی ہے جریج ولی آمدہ ہے اوہ لوگوں ذرا رک جاؤ ذرا ٹھہر جاؤ اللہ دا ولی وضو کر دائے وضو کر کے 2 رکعت نماز پڑھ دائے اور گجرہ والیا محبت دی گل کر جاواں کدی پریشانوں میں کدی دکھا وچ گھیریا جائے وضو کر کے 2 رکعت پڑھ کے رب نو پکار لیا کر اللہ تیرے سارے دکھ دور کر دے گا جریج ولی نے وضو کر لیا ہے نماز پڑھیے تے نماز پڑھ کے کہن لگے او بی بی نو بلاؤ او بچے نو تے لے آؤ بچہ لے آندہ گیا ساری قوم ہے جس سامنے کھلوتی ہے بچہ چھوٹا جے آئے دودھ پیندہ بچہ ہے تے اللہ دا ولی کہندہ ہے او بچیا میں نو بول کے تے دستوں کندہ بیٹا ہے اجے بولن دے قابل تے کوئی نہیں اجے عمر بولن دے قابل نہیں پر جدو رب بلائے ادو کوئی روک نہیں سکتا اللہ میں تیریاں قدرتاں تو صدقے جاواں اللہ میں تیریاں حکمتاں تو صدقے جاواں رب نے دوویں کام ہی کر لینے ولی دی رب عزت بھی بچان لگے آئے تے ولی نو رب ماں دی نافرمانی دا مزہ بھی چکھا لگے ہے ماں دی نافرمانی دا مزہ تے ولی جریج نے چکھ لے آئے ان میرا رب
रब जुरैज वली दी इज्जत किवें बचांदा है। ये जुरैज वली जदों आंदा है बच्चिया दस तू किंदा बेटा है, ते कौम दे सामने छोटा जिहा बच्चा बोल उठदा है, बोलिया नहीं रब बुला रहा है, बोलिया नहीं रब बुला रहा है। ए बच्चा बोल के आंदा है मैं तेरा बच्चा नहीं, मैं ते फला बकरियां दे चरवाहे दा बेटा वा। कौम हैरान हो गई है, कौम परेशान हो गई, इंज दौड़ देने आंदे ने अल्लाह दे वली मुआफ कर दियो, सानू मुआफ कर दियो, पता नहीं सी लगया असी तेरा घर जेड़ा ए सोने दियां इट्टां दा बना देने आ। ते जुरैज वली की आंदा है मेरा टट्ठा कर कखा दा ही बना दियो, जिवें पहले उवें दा बना दियो। असल गल मैनू मेरी मां दी पुकार याद आ गई है। हजरात सिर्फ मां ने नहीं किया सी कि पुत्र मरेगा ते किसे बदकार बीबी दा मुंह वे के मरेगा। अगर मां इस तो अगे बद दुआ कर दी ते जिंदगी अंदर बच्चा वो भी पा लेंदा जिन्नी बद दुआ कीती है वली नू रब ओनी सजा दे दिती है। इस वास्ते मेरे वीरा जिंदगी अंदर जिंदगी दे किसे लम्हा दे अंदर अपनी मां दी नाफरमानी ना करना मैं नहीं आंदा। रब दा कुरान कह रहा है फला तकुल्लहुमा उफ़िल वला तनहरुमा। अपने माँ बाप नू उफ ना गई, अपने माँ बाप नू चिड़की ना। एक ना वाकया हिंदा तरगीब व तरहीम सही वाकया है। एक नौजवान शराब पींदा, शराब दा आदी हो गया ते मां चंगी होए ते बुरी बात तो मां रोक दी है। मां दी पुत्रा अल्लाह कोलों डर जा ते शराब ना पी, शराब दे नेड़े ना जाया कर। ते बद नसीब मां दा बेअदब ते मां दा गुस्ताख किस्मत इंदी सड़ गई, नसीब इंदे सड़ गया। मां नू पता है कि आंदा आंदा अम्मी तू जदों बोलनी है गधियां दी तरह एवें ही चिल्लांदी रहनी है, जिवें गधा चीखदा है एवें चिल्लांदी रहनी है। बस मां नू इन्ने बदनसीब ने ऐ अल्फाज बोले ने इंदे ते मौत दा टाइम आ जांदा है। ए नाफरमान मां दा नाफरमान पुत्र मर जांदा है। मरण तो बाद लोगां ने इंदा जनाजा पढ़िया, इनू कबर अंदर दफन कर दिता जांदा है। जदों असर दी नमाज हुंदी है इंदी कबर फट जाती है ते कबर विचों बाहर निकलते खोतियां दी तरह तीन चीखा मार के फिर कबर में चला जाता है। इंदा सिर रब ने गधे दा बना दिता है। एक गल्ला वाला इंज गुजरे आए ए मंजर जदों अखां नाल वेखिया कबर फट गई है। ओ मां दे नाफरमाना अब्बू दी नाफरमानी करन वालिया बच जा, मां दी नाफरमानी तो बाप दी नाफरमानी तो बच जा, किधरे तेरे ते रब दा गजब ना टुट जाए। ये अल्लाह वाला की वेंदा है कबर फट गई है बाहर निकले इंदा सिर गधे दा बनिया ते गधे तरह तीन चीका मार दे ते फिर कबर में चला जाता है। ये मेरे रब दियां मर्जियां ने। हालां रब इंज दे काम ते नहीं करदा, अल्लाह ते बंदे ते पर्दे पांदा पर जदों अल्लाह दी नाफरमानी ते ये नहीं अगे वध जांदा ते फिर अल्लाह अपने बंदियां नू सबक भी सिखा देंदा है। ओ अल्लाह वाला एक मां वडेरी बस्ती दे अंदर खली है, आंदी है ए अल्लाह वाले आ क्यों परेशान है, आ
منظر ویکھیا ہی رب والا کہندا بی بی اے وجہ کی ہے آخر سبب کی ہے تے بی بی آندھی ہے میں اس بڈھی ماں نو جاننی ہاں اندی ماں وڈیری سی اے نوجوان شراب پیندا سی شراب دے نشے وچ رہندا سی ماں روک دی سی اے پتر جدوں بھی بولدا تے ماں نو آندا گدے دی طرح چلاندی ہے آخر مر گیا اثر تو بعد اینو دفنایا گیا ہے ان ہر روز اندی قبر پھٹ دیئے اے باہر نکل دا سر گدے دا بنے ہے تین چیخا مار دا تے چلا جام دا اندی ماں نے بددعا دے دیتی ہے حضرات پتہ ہے چلے ہاں ماں باپ دا بے ادب ماں باپ دا گستاخ جیڑا ہے او دنیا تے بھی سزا پا لیندہ ہے قبر اندر بھی سزا پائے گا ماں باپ دا نافرمان ماں باپ دا بے ادب تے گستاخ جیڑا ہے کل قیامت نو سزا پا کے جہنم میں چلا جائے گا اس واسطے رب دا قرآن آندائی نوجوان اللہ فرمان دینے وَلَا تَقُلَّهُمَا اُفِّرْ وَلَا تَنْهَرُهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریما اپنے ماں باپ نو اف نہیں کہنا اپنے ماں باپ نو چرگنا نہیں اپنے ماں باپ نال جدوں پیش آنا ہے او دو نرمی نال پیش آنا ہے میرے استاد محترم حضرت مولانا قاری محمد طیب پٹوی حافظہ اللہ انہاں ایک اولاد دے حقوق اور والدین تے کتاب لکھی ہے ان دے اندر ایک نافرمان بیٹے دا واقعہ لکھے ہے اے ماں تا نافرمان ہے ان دی ماں وڈیری ایک آنکھ تو محتاج ہے بچے نو پالے ہیں بچہ چھوٹا جے آئے ماں دی آنکھ نہیں بچے نو سکول داخل کروایا رب دا کرنا ہے سے اسے سکول اندر اپنے بیٹے نو تعلیم واسطے داخل کروایا اے ماں جیڑی ہے اسے سکول دے اندر آپ محنتاں نوکریاں کر رہی ہے ایک دن کلاس دے اندر ماں اپنے بیٹے دا پتہ کرن گئی ہے اور نوجوان توجہ کرنا ماں دی منتا وال ذرا غور کرنا ماں اپنے بیٹے دی کلاس اندر گئی ہے بیٹے نو ویکھیا اس نوجوان دے ساتھی نا اس بچے دے ساتھی کہہ لگے او یار اے تیری ماں ہے جن دی ایک آنکھ والی تیری ماں ہے اے بچہ کہن لگیا اے گل میں نو بڑی ناگوار گزری کہ میری ایک ماں دی آنکھ دا تانا دیتا جامدہ ہے اے بچہ کہن لگیا عمر میری اجے تھوڑی ہے پر میرے دل وچ بار بار خیال آیا اے لفظ سنن تو پہلے کدھرے میری ماں ماری جاندی آئے اللہ میری توبہ اللہ میری توبہ آندہ اس وقت تو پہلے اے الفاظ سنن تو پہلے میری ماں مر جاندی میری ماں مک جاندی تاکہ میں الفاظ نہ سن سکا آندہ میں اپنے دل اندر اے تحیہ کر لیا